تکبیر، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، شان اہل بیت، عظمت اہل بیت، حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا جاءك الذين يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، قاری القرآن قاری احمد حسن ساجد صاحب، وکیل صحابہ و اہل بیت قاری احمد حسن ساجد صاحب، سردار شہید قاری اسماعیل عتیق صاحب، قاری اسماعیل عتیق گجر صاحب۔ ہو میری نگاہوں میں مینار مدینے کے، ہو میری نگاہوں میں مینار مدینے کے، دیکھوں میں دوبارہ انوار مدینے کے، ہو میری نگاہوں میں
مینار مدینے کے دیکھوں میں دوبارہ، اس بات پہ گہرا ہے شاہان زمانہ بھی، اس بات پہ گہرا ہے شاہان زمانہ بھی، سوتے تھے چٹائی پر، سوتے تھے چٹائی پر، سردار مدینے کے او میری نگاہوں میں، مینار مدینے کے دیکھوں میں دوبارہ، اور غرش مدیاگی سا ہر ایک مغادر کو، ہر شے میں دیاگی سا ہر ایک مغادر کو، ہر شے میں دیاگی سا ہر ایک مغادر کو، دلدار بہت ہی تھے، دلدار بہت ہی تھے، انصار مدینہ کے دلدار بہت ہی تھے، انصار مدینہ کے دیکھوں میں دوبارہ، اور ایک مہنگی نہیں ان کا خوبدار جگہ بھر میں، ایک مہنگی نہیں ان کا خوبدار جگہ بھر میں، ایک مہنگی نہیں ان کا خوبدار جگہ بھر میں، پاؤ گے ہر جانب، پاؤ گے ہر جانب، خوبدار مدینے کے دیکھوں میں دوبارہ، انوار مدینے کے ہو میری نگاہوں میں۔ مختصر حمد و ثنا درود و سلام دے بعد زیوکار سامعین و سامعات، ماشاءاللہ بڑی دیر تو تساں احباب قرآن و حدیث دیاں باتاں سماعت فرما رہے ہو۔ اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم ساڈا ساریاں دا اج دا اس مقام تے جمع ہونا، احباب دا اس عظیم شان عظمت صحابہ و اہل بیت رضوان اللہ علیہ مجمعین کانفرنس دا اہتمام انتظام فرمانا مالک کائنات اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ساڈے سارے واسطے ہدایت اور نجات دا سبب بنائے۔ نوجوان مبلغ مولانا محمد انس عابد صاحب انہاں دی پرخلوص دعوت تے ایک مرتبہ پھر تواڈی زیارت دا موقع ملے، زیارت فرما رہے ہو خطیب پاکستان للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حافظہ اللہ تعالی، دیگر معزز علماء کرام، اللہ رب العالمین سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ سردی دی شدت تے کچھ انتظامی بھی مجبوری ہے، انشاءاللہ اختصار نال میں چند گزارشات کرنا چاہوں گا۔ قرآن پاک دی سورۃ الانعام دی آیت نمبر 54 تساں احباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ استاد جی دی بیس بالکل بند کر دو،
रिपीटिंग भी घटा दियो, आवाज़ की जरा समझ लगे, और आवाज़ भी थोड़ी जी घुटन ने घुटन खत्म करो। अल्लाह ताला थोड़े सौण की बरकत फरमाए। अल्लाह ताला ने कुरान पाक दी इस आया मुबारका के अंदर एक सलाम का तस्करा फरमाया है। एक सलाम है जिहड़ा मुसलमान एक दूसरे को मिलते हैं तो कहते हैं अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू, तो ये जवाब भी दे दो। ये सलाम कहने की भी बड़ी फजीलत है। एक सलाम होए, सही मुस्लिम की रिवायत है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबी बयान करते हैं कि नबी पाक ने फरमाया इन्नी लआरिफु हजरम बिमक्का युसल्लिमु अलैया। आप फरमाते हैं मैं अज भी उस पत्थर नूं पहचानना वा जिहड़ा नबूवत का ऐलान करन तो पहला मैनूं सलाम करया करदा सी। यानी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात गिरामी वो अजीम ज़ात है कि पत्थर भी नबी पाक नूं सलाम करदे सी। और जामे तिरमिज़ी दी बड़ी मशहूर रवायत है, नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी उम्र मुबारक 13-14 साल, आप मक्के दे ताजरां दे नाल सफरे तजारत ते जा रहे सन। रस्ते के अंदर इस काफले ने पड़ाव डालिया, करीब एक राहिब रहिंदा सी। ये चलता चलता नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आया, आप दा बाजू पकड़ के कहन लगे हादा सय्यिदुल आलमीन, हादा रसूल रब्बिल आलमीन, यबासुहुल्लाहु रहमतल लिल आलमीन। ए जिहड़ा बच्चा है ये जहाना दा सरदार बनने वाला है। ए जिहड़ा बच्चा है अल्लाह दा रसूल बनने वाला है। ए जिहड़ा बच्चा है ये रहमतल लिल आलमीन बन के मबूस होने वाला है। मक्के दे ताजर कहन लगे रहबा तैनू किवें पता चले है बच्चा जहाना दा सरदार है, रहमतल लिल आलमीन है, रब दा रसूल है। कहन लगे तुसी उस पहाड़ी तो नीचे उतर रहे सो, मैं अपने मकान दी दूसरी मंजिल ते खड़ा सारा मंजर वेख रहा सा। उस वादी दे उस पहाड़ी ते जितने भी दरखत ते पत्थर सन सारे इस बच्चे नूं झुक झुक के सलाम कर रहे सन। यानी नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दी ज़ात पाक को ज़ात है जिन्हों पत्थर भी सलाम करते ने, दरखत भी सलाम करते। और अल्लाह फरमाते हैं इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। बेशक अल्लाह उहदे फरिश्ते अपने नबी ते दुरूद पढ़दे। ऐ ईमान वालो तुसी भी साडे नबी ते दुरूद व सलाम पढ़या करो। दुनिया दा हर मोमिन जिहड़ा नमाज पढ़दा है नबी पाक ते सलाम पढ़दा है। बंदा तशक्कुर के अंदर बैठता है, भाभी होए, देवबंदी होए, बरेलवी होए, पढ़ता है अस्सलामु अलैका अय्युहन नबिय्यु व रहमतुल्लाहि व बरकातुहू। हर मोमिन बंदा नमाज पढ़ता है ते नबी पाक दे ओ बोलो सलाम पढ़ता है। की पढ़ता है? अल्लाह सानू पक्के नमाजी बना दे, 5 वक्त दे पक्के नमाजी बना दे। हुण मैं तुहानू 3-4 हदीसां सुनाइयां, कुरान पाक दी आयत पढ़ के सुनाई। नबी पाक दी जात ओ जात है जिन्हों पत्थर सलाम करते ने, दरखत सलाम करते ने। नबी पाक दी जात होए जिहदे वास्ते फरिश्ते सलामती दी दुआ करते ने। रहमत कायनात दी जात होए जिहदे ते आसमाना तो अल्लाह ताला सलामतियां दा नज़ूल फरमाते ने। नबी पाक दी जात पाक होए जिन्हां ते दुनिया दा हर मोमिन सलाम पढ़दे। लेकिन सदके जावां असहाबे मुहम्मद दी असमत तो, कुर्बान जावा नबी पाक दे यारां दे मुकाम तो। अल्लाह रब्बुल आलमीन ने अपने कुरान पाक के अंदर ऐलान फरमाया, सुनना जरा अल्लाह का कुरान। हबीबे करीम जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दे सीना पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। फरमाया औज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम वइज़ा जाअकल्लज़ीना युमिनूना बिआयातिना
فقل سلام علیکم كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده وأصلح فأنه غفور رحيم. اللہ فرماتے ہیں سنو دیدو تواڈے صحابہ میرے مومن بندے وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يُؤْمِنُونَ بِآيَاتِنَا فرمایا وہ لوگ جنہاں ساڑی آیتاں نال ایمان لے کر کے آندا مراد نبی پاک دے صحابہ نے فرمایا سنو دیدو تواڈے کول آنا تے میں رب کہنا فقل سلام علیکم فرمایا سنو تواڈے قرآن تے تسی انہاں نوں کہنا سلام علیکم. ایک ہور انداز نال تانوں سمجھاواں جدوں مومن بندے جنتی بندے متقی بندے قیامت والے دن چلدے چلدے جنت دے دروازے تے پہنچن گے. اللہ فرماتے ہیں وسیق الذین اتقوا ربهم الی الجنۃ زمرا حتی اذا جاءوها وفتحت أبوابها وقال لهم خزنتها سلام عليكم. جدوں متقین لوگ چلتے چلتے جنت دے دروازے تے پہنچن گے تے فرشتے انہاں نوں ویکھ کر کے جنت دے دروازے کھول دین گے تے کہن گے سلام علیکم. اے بھی سلام بڑا پیارے لیکن صدقے جاواں او غستی صحابہ نوں سلام کردے پے نے سلام دیاں دعاواں کردے پے نے جنہاں تے سارے کائنات دے لوگ سلام پڑھدے نے جنہ تے فرشتے سلام پڑھ دے نے جنہ تے آسمان والا رب سلامتیاں دا نزول کر دے جنہ نو جناب درخت تے پتھر سلام کر دے نے اصحاب محمد دی عصمت دے وے کہ اللہ فرماتے نے سونےو صحابہ تانوں مل واسطے آن تے کہنا سلام علیکم تواڈے تے اللہ دیاں سلامتیاں کون صدقے جاواں انڈیا عظمتاں صحابہ نو کیوں ملیاں انڈیا شاناں صحابہ نو کیوں ملیاں انہاں ہر چیز دین تو قربان کر دیندی ہے ہر چیز اسلام تو قربان کر دیندی ہے میرے پیغمبر محبتاں کیتیاں نے تے عقیدتیاں کیتیاں نے نبی پاک نال وفاواں کیتیاں نے تے امتحانیاں کیتیاں نے کچھ مثالاں تواڈے سامنے قرآن و حدیث دے اندر بیان کرنا چاہنا وا پہلے میرا دل کردا ہے میں 3-4 مقام اللہ دے قرآن دے برکت واسطے پڑھاں تاکہ تہاڈا ایمان تازہ ہو جائے. کون صحابہ جنہاں واسطے اللہ دا قرآن اعلان کر رہے ہیں اللہ فرماتے ہیں لیس البر ان تولوا وجوہکم قبل المشرق والمغرب ولکن البر من آمن باللہ والیوم الآخر والملائکۃ والکتاب والنبیین وآتى المال على حبه ذوي القربى والیتامى والمساکین وابن السبیل والسائلین وفي الرقاب وَأَقَامَ الصَّلَاةَ وَآتَى الزَّكَاةَ وَالْمُوفُونَ بِعَهْدِهِمْ إِذَا عَاهَدُوا وَالصَّابِرِينَ فِي الْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ أُولَئِكَ الَّذِينَ صَدَقُوا وَأُولَئِكَ هُمُ الْمُتَّقُونَ. اللہ تعالی نے اس آیت کے اندر 4 باتاں بیان کی دیا نے پہلے حصے کے اندر اللہ نے ایمانیات کا تذکرہ فرمایا دوسرے حصے کے اندر اللہ تعالی نے کائنات کے لوگ اخلاقیات کا تذکرہ فرمایا تیسرے حصے کے اندر عبادات کا تذکرہ فرمایا چوتھے حصے کے اندر استقامت کا تذکرہ فرمایا. اللہ تعالی نے صحابہ دے ایمان نو بھی بیان کر دیتا اللہ تعالی نے صحابہ دی اخلاقیات بھی بیان کر دیتیاں
اللہ تعالیٰ نے صحابہ دیا عبادات بھی بیان کر دی دیا، اللہ تعالیٰ نے صحابہ دی استقامت بھی بیان کر دی دی۔ یہ چار چیزاں صحابہ دیا بیان کرن تو بعد فرمایا اولئک الذین صدقوا، فرمایا یہی لوگ نے جڑے سچے لوگ نے، اولئک هم المتقون، فرمایا ایک لوگ نے جڑے متقی نے۔ ایک اور مقام اللہ تے قرآن دا تے صحابہ دیاں صفات بیان ہوئیاں، اللہ فرماتے ہیں ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ ویقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ قرآن سن کے بھی نہیں بول دے اچھی کو سبحان اللہ۔ ایڈی بھی ٹھنڈ کوئی نہیں جنی منا لے جے، اوے ٹھنڈ پوچھنی تے فلسطین والیاں کولوں پوچھو جڑے کیمپاں دے اندر خیمیاں دے اندر بیٹھ کے بھی اللہ دی قسم نماز دے پابند نے، روزے دے پابند نے، مسجد دے اندر کلینا تے بیٹھ کے بھی پریشان ہو، سردی دے اندر رام اپنا سستی لے کے کھچ کے کہو سبحان اللہ۔ اتنی محبت نال ذرا بکنا ہاتھ کڈو نا ایک باری، اللہ تانوں سلامت رکھے، کڈو ذرا ماشاءاللہ، اینو بلند کرو ہاتھ ماشاءاللہ، اونچے کرو ہاتھ، ہاں ہن کہو سبحان اللہ۔ کوئی سمجھے بس مولویاں دا زور لوانا ہے سی، جویں آئے ہیں اوویں اٹھ کے چلے جائیے، انج نہیں چلنا ماشاءاللہ۔ کوئی ہمت کرو، محبت پیار دا ثبوت دیو، جلدی جلدی تکبیر تکبیر، محمد الرسول اللہ، شان رب العالمین، قاری احمد حسن ساجد صاحب، قاری اسماعیل عتیق صاحب، صدقے جاواں قربان جاواں نبی پاک نے السلام دے صحابہ دا تذکرہ ہے۔ اللہ فرماتے ہیں او لوگ جنہاں اللہ تعالیٰ نال سودے کر لینے، مومن بندے، رب دے مومن بندے، اپنے مال تے جان دے کر کے اللہ کو بدلے دے اندر جنت لے لیے کہ اللہ فرماتے ہیں اسی نال وعدہ کیتا جنت دا، اس جنت دا جڑا وعدہ کیتا ہے او دے تذکرے اسی انہاں دے آن تو پہلا تورات دے اندر بھی کر دیتے نے، انجیل دے اندر بھی کر دیتے نے، جڑا اپنے نبی تے قرآن نازل کیتا ہے صحابہ نال جنت دے وعدے او دے اندر بھی کر دیتے نے۔ فرمایا ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا، فرمایا اللہ دے وعدے نال سچا وعدہ کیدا ہو سکدا ہے، اللہ دے وعدے نال پکا وعدہ کیدا ہو سکدا ہے۔ اللہ فرماتے ہیں اے کوئی لوگ نے جڑے کامیاب نے۔ تے اگلی گل کمال دی اللہ فرماتے ہیں التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف۔ ایڈی سونی توبہ کی دیئے صحابہ نے، اگر کوئی غلطی ہوگی ہے رب کو معافیاں جمگیاں نے، اللہ تعالیٰ نے دی توبہ نوی قرآن پاک دیا تا بڑھا دیتا ہے۔ ایڈیاں سونیاں عبادتاں کی دیا نے، اللہ نے انہاں دی عبادت نوی قرآن پاک دیا تا بڑھا دیتا ہے۔ ایڈیاں سونیاں رب دیا حمدہ بیان کی دیا نے، اللہ نے حمدہ بیان کرنوی اللہ تعالیٰ نے قرآن پاک دیا تا بڑھا دیتا ہے۔ صحابہ دی عظمت تو صدقے جاواں اور جوانوں، نبی پاک دے صحابہ نے انہاں سفر کیتے نے،
ایڈے سونے کیتے نے اللہ نے انہاں دے سپنا نو ہی قرآن پاک دی رتا بڑھا دیتا ہے الراکعون انہاں رکوع کیتے نے تے قرآن بن گئے الساجدون انہاں سجدے کیتے نے تے قرآن بن گئے صدقے جاواں انہاں تبلیغ دی کیتی ہے کہ انہاں دی تبلیغ بھی قرآن پاک دی رتا بن گئیاں نے الامرون بالمعروف والناہون عن المنکر والغافظون لحدود اللہ اللہ دیاں قداں دیاں حفاظتاں کیتیاں نے جڑی رب نے ریڈ لائن لا دتی ہے جڑی رب دے رسول نے کراس لائن لا دتی ہے اونوں کراس نہیں کیتا اللہ سونیا ایڈیاں وڈیاں خوبیاں بیان کیتیاں نے تے بدلے دے اندر دتا کی ہے فرمایا وبشر المؤمنین مومناں واسطے خوشخبریاں نے اللہ دی کادیاں خوشخبریاں نے فرمایا وعد اللہ المؤمنین والمؤمنات جنات تجری من تحتها الانہار خالدین فیہا ومساکن طیبۃ فی جنات عدن ورضوان من اللہ اکبر ذالک هو الفوز العظیم فرمایا ساڈا وعدہ ہے نبی پاک دے صحابہ تے صحابیات نال انہاں واسطے جنت تو تیار کیتی ہے جس دے اندر باغ و بہار تے نہراں چلدیاں نے تے جنت وی انہاں نوں دینی ہے اوے جاگو وال دے رہن والے ہو نوشہرہ ورکا دے رہن والے ہو مومن جننے وی نے اللہ نے ساریاں نوں جنت دینی ہے تے جنت دے اندر اللہ نے انہاں نوں کوٹھیاں بنگلے دینے نے لیکن صدقے جاواں صحابہ دی عظمت تے قسمت تو اللہ فرماتے نے وَمَسَاكِنَ طَيِّبَةً اسی نبی پاک دے یاراں نوں جنت وی دواں گے تے جنت دے اندر کوٹھیاں وی انہاں دیاں مرضی دیاں دیواں گے انہاں دے محل وی انہاں دی مرضی دے عطا کراں گے اللہ کو اللہ ایک اور مقام سنو اللہ دے قرآن دا تواڈا امام دادا وے اللہ فرماتے نے وَالسَّابِقُونَ الْأَوَّلُونَ مِنَ الْمُهَاجِرِينَ وَالْأَنصَارِ وَالَّذِينَ اتَّبَعُوهُم بِإِحْسَانٍ رَضِيَ اللَّهُ عَنْهُمْ وَرَضُوا عَنْهُ وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ ایک اور مقام سنو اللہ دے قرآن دا اللہ فرماتے ہیں والذین آمنوا وغادروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم جڑیاں میں تانوں 7-8 ایتاں سنائیاں نے انہاں دا پنجابی دے اندر ترجمہ سناواں واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب دیے او جنہ وار حضور تو مال دیتے واہ واہ قسمت دے اصحاب دیے واہ واہ قسمت دے اصحاب دیے انہاں وار حضور تو مال دیتے کئی اشیرہ مبشرہ بڑھ گئے نے کئی اشیرہ مبشرہ بڑھ گئے نے رب رتبے خلب کمال دیتے واہ واہ قسمت دے اصحاب دیے تے کیا کہنے 313 دے نہیں جوڑ کویوں نہ شیران دے کیا کہنے 313 دے نہیں جوڑ کویوں نہ شیران دے اتھوں جنگل دے شیر بھی نسے جاندے اتھوں جنگل دے شیر بھی نسے جاندے اور جتھے ڈیر انہاں نے ڈال دیتے واہ واہ
قسمت اصحاب دیے. اور بڑا پیار دا جملہ انشاءاللہ امام تازہ ہو جائے گا. اور رب دے مقرب خاص ہو گئے او کل نبران الپاس ہو گئے. اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی. اور رب دے مقرب خاص ہو گئے او کل نبران الپاس ہو گئے. انہاں لون الپرچے حل کی دے, انہاں لون الپرچے حل کی دے, انہاں لون الپرچے حل کی دے. آقا نے جو سوال دیتے واہ واہ قسمت اصحاب دیے. کہ تسی میں نال مل کے پڑھو تے پتہ لگے صحابہ دے نوکر بیٹھے نے ویڈیو بندی پئی ہے محبت دی گواہی پاؤ. واہ واہ قسمت اصحاب دیے. لفظ صحاب تھوڑی زبان تے آنا چاہیے. مجبور ہو کے بالکل نہیں بولنا. صحابہ دے ادب تے پیار دے اندر بولنے. واہ واہ قسمت, واہ واہ قسمت. تھوڑی جی سانگ لاؤ ذرا ہمت کرو. واہ واہ قسمت اصحاب دیے, واہ واہ قسمت اصحاب دیے. اور جنہ وار گزر تو مال دیتے کئی اشیرہ مبشرہ بڑھ گئے. بڑا بڑا جملہ پڑھنا چاہنا. اگر اے دیتے بھی تسی کنجوسی کی تھی تے تو آڈے نو بڑا کنجوس پاکستان دے در کوئی نہیں. بڑے پیار والا جملہ. اور میں پیسے والی کنجوسی دی نہیں گل کر رہا, سبحان اللہ دی کنجوسی دی گل کر رہا. واہ واہ قسمت اصحاب دیے, واہ واہ قسمت اصحاب. رب محبوب نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا. محبوب نے جد اعلان کیتا انہاں گھر دا گھر قربان کیتا. جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن جیا بھی کوئی نہیں. ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں. جس چمن وچوں آپ دی مہک آوے اس چمن جیا بھی کوئی نہیں. ابو بکر عمر جتھے لیٹے ہیں اس وطن جیا بھی کوئی نہیں. جس دل وچ حب صحابہ دی اس لگن جیا بھی کوئی نہیں. جویں حسین جیا نہیں دنیا وچ ایویں گسن جیا بھی کوئی نہیں. تے او صدیق اکبر گھر لوگو جدی مغر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا. اتے او صدیق اکبر گئے لوگو جدی مغر تے احمد چڑھیا ساری خلقت تو پہلا جس کلمہ رسول دا پڑھیا. روزی غشریو خاریو تھی سی جڑا نام صدیق تو سڑیا ساجد حقدار جنت دا جنہیں لڑ صدیق دا پڑھیا. جڑا حق نہیں مندا قیدر نو او دین یقین تے نہیں آیا. عثمان دی شان دا نظریہ شیطان لعین تے نہیں آیا. جڑا رات دی عمر دا منکر گئے او بشر دے دین تے نہیں آیا. صدیق صدیق دا سچ مشکوک تا ود سچ زمین تے نہیں آیا. محبوب نے جد اعلان کیتا
ان گھر دا گھر قربان کتاب جم سکتے کہ میں اونا ماوان دے جم سکتے کہ میں اونا ماوان دے اور جنہ گودی کھیٹ دے بال دیتے واہ واہ قسمت اصحاب دیے واہ واہ قسمت اصحاب دیے اللہ دا قرآن کی اعلان کر رہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَإِذَا جَاءَكَ الَّذِينَ يؤمنون بآياتنا فقل سلام عليكم كتب ربكم على نفسه الرحمة أنه من عمل منكم سوءا بجهالة ثم تاب من بعده فأصلح فأنه غفور رحيم انہیں نبی پاک دے صحاب جنہ دیاں خوبیاں جنہ دیاں صفتاں جنہ دیاں داواں اللہ دا قرآن بیان کر رہے ہن اندازہ لگاؤ وہ لوگ کڈے قیمتی تے ایمان والے ہون گے جنہ سفر کیتا ہے اللہ نے انہاں دا سفر ایڈا پسند آئے اللہ انہاں دے سفر نو بھی قرآن پاک دیاں ایتا بڑا چھڑے اللہ اکبر اللہ رات آئیے اصحاب محمد دی عصمت دی گل اوے بیٹا کی گل ہے اوے کی مسئلہ ہے خاموشی نال بیٹھو تو جو کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابہ لو میں 10 منٹ دے اندر اپنی بات سمیٹا انشاءاللہ پھر للکار شہید تانوں اپنا جلوہ دکھا دے انشاءاللہ جاندار شاندار خطاب ہون والے غور کرے اڈے کون نبی پاک دے صحابہ میں صحابہ دی ایک ایک ادا بیان کراں بڑا وقت درکار ہے لیکن صحابہ دی قربانیاں دے حوالے نال میں 10 منٹاں دے اپنی بات سمیٹنا چاہنا ہر ایک قربانی نبی پاک دے صحابہ نے نبی پاک دی محبت دے اندر اسلام دی محبت دے اندر قرآن دی محبت دے اندر پیش کی دی ہے لو سنیا نے کتنا پیار کر دے صحابہ میرے نبی پاک نال دین نال کتنا پیار ہے صحابہ دا صحیح مسلم دی روایت ہے میرے تواڈے پیروں مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دا شہر مدینہ ہے تے مسجد نبی ہے اللہ تانوں اوتھے لے دے اللہ مدینہ پاک دی حاضریاں نصیب فرمائے او ساڈی بڑی سونی بات کر دی دوبارہ پھر پھٹ دی جی اللہ تانوں سلامت رکھے وعدہ کھول کے رکھو اللہ تانوں مدینے لے دے مدینے دی حاضری نصیب فرمائے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسی در بھٹکی جائیں گے ہم اکیلے مدینہ نکل جائیں گے اور گلیوں میں کسی در بھٹکی جائیں گے اے مدینے کے زائر خدا کے لیے داستان گھر مجھ کو یوں مت سنا اے مدینے کے زائر خدا کے لیے داستان گھر مجھ کو یوں مت سنا بات بڑھے جائے گی دل مچل جائے گا بات بڑھی جائے گی دل مچل جائے گا میرے مغطات آنسو چھلکی جائیں گے ذکر ان کا جگہ بھی کیا جائے گا نام ان کا جگہ بھی لیا جائے گا نام ان کا جگہ بھی لیا جائے گا ذکر ان کا جگہ بھی کیا
جائے گا، ذوق ہی ذوق سینوں میں بھر جائے گا، ساری محفل کے چہرے لبکی جائیں گے، ہم اکیلے مدینہ نکل جائیں گے، اور گلیوں میں کشیدن بھٹکی جائیں گے۔ اللہ مدینے لے جائے اور ایسے رمضان چ لے جائے۔ اللہ 2026 دا قاری اسماعیل عتیق صاحب دی قیادت اندر حج نصیب فرمائے۔ ہاں صدقے جاواں مدینہ مسجد نبوی، اللہ اکبر، اللہ میرے پیغمبر تشریف فرما۔ ایک مہمان آ گیا، نبی پاک علیہ الصلوۃ والسلام کہندا سونے بھوک لگی، کھانا کھانا ہے۔ آپ فرماندے نے بلال جاؤ کھانے دا پتہ کر کے آؤ۔ نبی پاک دی مسجد دے اندر مہمان آندا سی، سب تو پہلا نبی پاک اپنے گھروں دے واسطے مہمان نوازی دے تمام انتظام فرماندے سن، تے میرے نبی دے بیک وقت 9 حجرے، کنے حجرے؟ 9 حجرے، تے 9واں گھراں اندروں کھان نو کوئی چیز نہیں ملی۔ اللہ اکبر، یہ اس نبی دا گھر ہے جدے بارے نبی پاک نے خود بیان فرمایا۔ آپ فرماندے نے اللہ تعالی نے مینوں آفر کرائی، سونے ہو اگر تسی کہو نا تواڈے واسطے وادی بطحا سونے دی بنا دی، تے نبی پاک نے فرمایا میں کہ اللہ سونیا مینوں سونا نہیں چاہیدا، میرا تے دل کردا ہے جس دن تو مینوں کھلا دیویں میں تیرا شکریہ ادا کراں تے تیریاں حمداں بیان کراں، تے مالکا جس دن میں بھوکا رواں تیرے وال رجوع کراں تے صبر کراں۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بیک وقت کنے گھر؟ 9، تے 9واں گھر اندروں کھان نو کوئی چیز نہیں ملی، تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی کسے بیوی نے کدی بھی نبی پاک نال اس بات تے ناراضگی دا اظہار نہیں کیتا۔ اللہ اکبر، اللہ یہ ساڈیاں بیبیاں بہناں واسطے پیغام ہے، حالات ماڑے چنگے آندے رہندے نے، اگر خامد تے اوکھا ویلا آئے اپنے خامد نال بے وفائیاں کرنیاں، اپنے خامد نو اپنے ماپیاں دے اندر بدنام نہیں کرنا۔ تلک الایام نداولها بین الناس، دن بدلتے رہندے نے، حالات بدلتے رہندے نے، بات دور نہ نکل جائے۔ رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام فرماتے نے کون ہے جڑا میرے اس مہمان نو کھانا کھلائے گا؟ نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت ابو طلحہ انصاری رضی اللہ عنہ بیان کر دے سونیو میں تواڈے مہمان دی خدمت کراں گا، نال لے جاندے نے گھر لے کے گئے نا، بیوی نو کہن لگے اللہ والیے کھان نو کچھ ہے تے لے کر کے آنا، تے بیوی کہندی ہے کھانا تے ہے پر بچیاں واسطے، فرماتے نے بچیاں نو بھوکا سلا دیو، نبی پاک دے مہمان نو کھانا کھلا دیو، زمین تے سونے دا مہمان راضی ہو جائے گا، عرش تے رب رحمان راضی ہو جائے گا۔ اللہ اکبر، اللہ جاگو وال دے رہن والیو اللہ دی قسم بندہ اپنا تے دکھ برداشت کر لیندے، اپنی تے بھوک برداشت کر لیندے، پر بچیاں دی بھوک بندے کولوں برداشت نہیں ہوندی، پر صدقے جاواں صحابہ نے ایویں قربانی دے کر کے وکھا دتی ہے، اپنیاں وی بھوکاں برداشت کیتیاں، اپنے بچیاں دیاں وی بھوکاں برداشت کیتیاں، اور نبی پاک نال بے وفائیاں نہیں کیتیاں، اللہ تعالی دے نال بے وفائیاں نہیں کیتیاں۔ اللہ اکبر، اللہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے صحابی نے میرے پیغمبر دے مہمان نو کھانا کھلا دیندا، ادھر صبح کوئی نہ رحمت کائنات علیہ الصلوۃ والسلام دے پیارے ابو طلحہ چلدے چلدے مسجد نبی والا ہے، میرے پیغمبر نے ویکھیا رحمت کائنات علیہ الصلوۃ والسلام مسکران لگ گئے، حضرت ابو طلحہ کہندے نے سونیو اللہ تانوں مسکراندا رکھے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو کہندے نے سونیو کیوں پہ مسکراندے ہو، وجہ کی ہے، گل کی ہے؟ میرے پیغمبر فرماندے نے ابو طلحہ زمین تے میں مسکرا رہا ہاں، عرشاں تے عرشاں والا رب مسکرا رہے ہیں، جڑا رات تسی عمل کیتا ہے رب نو ایڈا پیارا لگے اللہ نے آسمان نہ تو قرآن پاک نازل کر چھڑے، فرمایا بھائیو سرون علی انفسہم ولو کان
बिहिम खसासा, फरमाया भुखे आप हुंदे ने पर अपनी भुख ते दूसरियां दी भुख नूं तरजीह देंदे ने। जरूरत आप नूं हुंदी है, अपनी जरूरत ते दूसरियां दी जरूरत नूं तरजीह देंदे ने। अल्लाह ताला नूं इन्हां दियां दावां एडियां चंगियां लगियां, अल्लाह ने उन्हां दे किरदार नूं कुरान पाक दियां तां बढ़ा दिता। ते हज़रत उम्मे सुलैम जिहड़ी हज़रत अबू तलब दी बीवी है, नबी पाक ने फरमाया मैं जन्नत वेखी, जन्नत दे अंदर एक सोने दा महल वेखिया। मैं पुछया ओ महल किदा महल है? मैनू दसिया गया सोहणियो तुहाडी सहाबिया गुमैसा या रुमैसा बिन्त मिलगान दा महल है। फिर मैं कह सकना कायनात दे लोगो नबी पाक दे सहाबा सहाबिया तो लोग ने जिहड़े जमीन ते चलदे फिरदे ने, अल्लाह ताला ने जन्नत विच उन्हां दियां कोठियां बना छड़ियां ने। अल्लाह ताला ने जन्नत दे अंदर उन्हां दे महल बना छड़े ने। अल्लाह को अकबर, ये ने मेरे पैगंबर दे साहबा, ये ने मेरे पैगंबर दे प्यारे साहबा। अल्लाह को अकबर, और जिन्ना सारा कुछ दीन तो कुर्बान कर दिता है। ते वड्डी गल है कायनात दे लोगों सारा जहान मेरे पैगंबर नाल प्यार कर दे ते नबी पाक अपने सहाबा नाल प्यार कर दे ने, मेरे पैगंबर अपने यारां नाल प्यार कर दे ने। बस एक छोटी जी हदीस सुना करके मैं इजाजत ले लेनी है। नबी पाक दे सहाबी ने जिन्ना दा नाम हजरत अबू ज़ैद अक़ब अंसारी रज़ी अल्लाह ताला, ये मेरे पैगंबर दे उस सहाबी ने नबी पाक ने सलातो व सलाम दे सहाबी फरमाते ने मैं एक बर्तन दे अंदर पानी डाले, नबी पाक ने सलातो व सलाम दी खिदमत दे अंदर दुरिया पानी ला करके अल्लाह अकबर, ते इस प्याले दे अंदर एक बाल गिर जांदा है ते मैं बाल निकाल करके बाहर सुट दिता है। नबी पाक ने सलातो व सलाम मंदर में दे पैसड़ ते नबी पाक ने हाथ चुक के दुआ की थी अल्लाहुम्मा जम्मिलहु, अल्लाह अबू ज़ैद नु जमाल अता कर दे, खूबसूरती अता कर दे। हज़रत अबू ज़ैद अक़ब अंसारी फरमांदे मैं नबी पाक ने सलातो व सलाम दियां दुआवां नबी पाक दियां मैनू लगियां 94 साल दी उम्र दे अंदर भी इंज लगदे सन जिवें 32 सालां दे जवान हुंदे ने। इन्हां दे सिर दे अंदर एक वाल भी कोई नहीं ऐसा सी, दाढ़ी दे अंदर एक वाल भी ऐसा कोई नहीं सी जिहड़ा सफेद होए, मतलब बुढ़ापे दे अंदर भी जवान नजर आंदे सन। नबी पाक दियां दुआवां लगियां ते मुहब्बत नबी पाक नाल इतनी है, एक 2 मिनट दे अंदर गल मुक चली है। हज़रत अबू ज़ैद फरमांदे ने एक दिन नबी पाक ने मैनू करीब बुला लिया, नबी पाक ने मैनू कोल बिठा लिया। आप फरमाते ने अबू ज़ैद जरा मेरी कमर ते हाथ ते मारना। हज़रत अबू ज़ैद फरमांदे ने इंज मैं नबी पाक ने सलातो व सलाम दी कमर ते हाथ मारना शुरू कर दिता। सोने दी कमर ते हाथ मारदा जा रहा ते मेरे हाथ दे अंदर नबी पाक दी मोहरे नबूवत आ जांदी है। अल्लाह को अकबर, ओए जागोवाल जो शहरा विरकां दे रहण वाले हो, अज 1450 साल गुजरन दे बाद असी नबी पाक दी खत्मे नबूवत ते कुर्बान होने वास्ते तैयार हां। असी नबी पाक नूं वेखिया कोई नहीं ते सहाबा तो सदके जावां जिन्हां मोहरे नबूवत नूं हाथ ला ला के वेखे, हाथ दे अंदर पकड़ करके वेखे। ओ मेरे पैगंबर दी मोहरे नबूवत, ओ नबी पाक दी खत्मे नबूवत, इहदे बारे मैं मुहब्बत नाल कहंदा फिरना नारा अगले ईमान दा खत्मे नबूवत जिंदाबाद, नारा अगले ईमान दा खत्मे नबूवत जिंदाबाद, फैसला मन कुरान दा खत्मे नबूवत खत्मे नबूवत। आखिर चंगी ते सब चंगा, मेरी तकरीर मुकी आखिरी जुमले अकीदा खत्मे नबूवत दा खुल के दार करो नारा अगले ईमान दा खत्मे नबूवत खत्मे नबूवत खत्मे नबूवत। तुसी बोलना ते कारी साहब ने अपनी तकरीर दा टाइम सेट करना, तुहाडे बोलण तो अंदाजा लगा लेना किन्नी को तकरीर सुनना चाहते। नारा अगले ईमान दा खत्मे नबूवत खत्मे नबूवत जिंदाबाद, फैसला मन कुरान दा खत्मे नबूवत जिंदाबाद। आदम तो ले ईसा ताई दसिया नबियां आके, पाक मुहम्मद जग दे आना ताज नबूवत पाके, ताज नबूवत पाके।
کوئی نہیں غم سر شان دا ختم نبوت ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد حجر شجر بھی کرن سلامی شان گئے آلہ پایا اللہ نے محبوب اپنے نوری جانال بڑھایا ریجا نال سجایا ہر کوئی گئے پہچان دا ختم نبوت ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد بڑا بڑا جملہ پڑھ لگا اگر تواڈے جذبات میرے جذبات نال ملدے ہون تواڈی عقیدت میری عقیدت نال ملدی ہوئے تے پوری گواہی پانی جے پاک محمد دسے سانو جنت دے سب راستے ساڈا جینا ساڈا مرنا ختم نبوت واسطے ختم نبوت واسطے مسئلہ نہیں کوئی جاندا مسئلہ نہیں کوئی جاندا ختم نبوت ختم نبوت زندہ باد فیصلہ من قرآن دا ختم نبوت زندہ باد اللہ رب العالمین سانو ان صحابہ دی عظمت نو سمجھن دی توفیق عطا فرمائے انہاں سچی محبت نصیب فرمائے وہ بندہ بے ایمان ہے جڑا صحابہ دے ایمان دے اندر شک کر دے اللہ رب العالمین ساڈے ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے جویں ایتھے کٹھیاں اللہ مکے بھی کٹھیاں فرمائے مدینے بھی کٹھیاں فرمائے سونے دے حوض کوثر تے کٹھیاں فرمائے ساڈے پیارے بھائی قاری زبیر صاحب تشریف لے کے آئے اللہ انہاں دے علم و عمل دے اندر زندگی دے اندر برکت رحمتاں دا نزول فرمائے شاعر اسلام مولانا محسن آسن محسن بلالی صاحب ماشاءاللہ تشریف لے کے آئے عبدالی اللہ انہاں دانا قبول و منظور فرمائے بھائی ریاض بدر صاحب تشریف لے کے آئے اللہ انہاں دانا قبول فرمائے قاری انس صاحب صاحب اللہ انہاں دی زندگی دے اندر جوانی دے اندر علم دے اندر عمر دے اندر برکتاں رحمتاں دا نزول فرمائے موڑ تے بڑا سی کو 1.5-2 گھنٹے خطاب کریے پر انشاءاللہ پھر آواں گے آندے رہواں گے تقریراں دا سلسلہ چلدا رہے گا انشاءاللہ قاری صاحب چڑیاں لان گے آخر دعوانا الحمدللہ رب العالمین